بسم اللہ الرحمن الرحیم۔ ماں بولی نال پیار کرن والے، ماں بولی واسطے ایتھے تک آن والے سارے ساڈے سر دی پگ نیں، ساریاں نوں جی آیاں آکھنا تے ایہناں دا دلوں شکریہ ادا کرنا۔ پنجابی زبان اک وڈی زبان اے، کسے زبان نالوں گھٹ نہیں۔ کجھ لوک کہندے نیں کہ ایہدے وچ کمپیوٹر دی، سائنس دی تے کجھ ہور علماں دی تھوڑ اے۔ تے یقین جانو، ایہہ تھوڑ زبان دی تھوڑ نہیں، ایہہ ساڈی اپنی پنجابیاں دی کمزوری اے۔ اسیں پوری دنیا دے وچ وڈیاں وڈیاں لیبارٹریاں، کوئی شعبہ ایسا نہیں جیہدے وچ پنجابی سرانجام اپنیاں خدمتاں نہ دے رہے ہون تے اوہناں نوں سراہیا نہ جاندا ہوئے۔ سائنسدان، معاون سائنسدان، ڈاکٹر، ریسرچر، ہر جگہ تے ایہناں نے اپنے آپ نوں منوایا ہویا، لیکن اپنے ناں نال کتے وی پنجابی لکھنا پسند نہیں کردے۔ گھراں دے وچ وی ایہی حال اے کہ اسیں اپنے آپ نوں پنجابی کہنا، بولنا توہین سمجھنے آں اور بڑی بدمعاشی نال کجھ ساڈے پنجاب دے وچ کمائی کرن والے ادارے کہندے نیں جی بالاں نال پنجابی نہ بولو، جیہڑا پنجابی بولے گا اوہنوں جرمانہ ہوئے گا، اوہنوں جھڑکیا جاندا اے، سزا دتی جاندی اے اور گھر والیاں نوں نال شامل کر کے مجبور کر دتا جاندا اے کہ اوہ پنجابی نہ بولے۔ ایہناں حربیاں نال، ایہناں کوششاں نال پنجابی دا سنگھا نہیں گھٹیا جانا۔ پنجابی نے ودھنا اے، پھلنا اے اور ہر پاسے چھا جانا اے۔ اور ایہدی گواہی، ایہدی دلیل اینیاں لوکاں دا ایتھے آ جانا ای، اور ایہہ ناقابل تردید دلیل اے۔ ایسے طرح ای اگر اسیں ایہدے نال محبت کردے رہے، ساڈے سامنے پنجابی لئی پوری پوری زندگی وقف کرن والے لوک بیٹھے ہوئے نیں، جنہاں نے اپنا سارا کجھ پنجابی تے نچھاور کر دتا اے۔ اوہناں دے دم قدم نال، اوہناں دی محبت دے نال اج پنجابی اڈاریاں لا رہی اے اپنی ہوند ول، اپنی مانتا ول اگے ودھ رہی اے۔ لیکن ایہناں دے کردار دے نال نال وی میں تہاڈے ورگے سنن والے، ساریاں رجھاں گھراں دیاں چھڈ کے، بے شمار کم جیہڑے نیں اوہ بعد تے پا کے ایتھے آن والے عام پنجابی بھرا جیہڑے نیں، جیہڑے ایتھے آ کے بول نہیں رہے، سن رہے نیں یا اس توں بعد میڈیا تے یا ہور کسے شکل چ سنن گے، اوہناں دا کردار وی انتہائی اہم اے۔ صرف اسیں سارے پنجابی اس گل دا فیصلہ کر لئیے کہ اسیں کسے وی سطح تے پنجابیاں نال صرف پنجابی بولاں گے تے انشاءاللہ منزل ساڈی جیہڑی اے زیادہ دور نہیں۔ ایتھے پڑھن واسطے میرے کول تن چار صفحے دا مضمون سی، لیکن لمی گل جیہڑی اے شاید مناسب نہ ہووے، کیونکہ ساڈے ساتھیاں نے، ساڈیاں بھراواں نے، ساڈیاں آگواں نے اگے ای بڑا کجھ کہہ دتا اے۔ اس لئی میں ایہو ای گل دوبارہ دہراواں گا کہ میری درخواست اے، میری منت اے کہ پنجابی گھراں چ وی بولو۔ بے شک تسیں سیکرٹری ای کیوں نہیں، اپنے ملازم نال، والدین نال، اولاد نال جدوں اسیں گھراں چ آپس وچ بولنی شروع کر دتی تے ساڈا سفر چھیتی مک جائے گا اور اسیں اپنی منزل تے پہنچ جاواں گے۔ ایہدے نال اجازت چاہواں گا۔ رب راکھا۔